ذرا توجہ کرنی میرے نبی رو پے نے براق نو ویکھ کے جبریل عرض کی سونیا روندے کیوں براق آ گئی ہے سونیا سوار ہو نا تانوں اساں عرش تے لے جانا حضور رو پے نے میرے آقا دی آنکھاں وچوں آنسو آ گئے عرض کی جبریل سونیا کیوں روندے ہو اج رات تے خوشی دی رات سونیا راوی سجے نے سونیا مسجداں بھی سجیاں نے سونیا آسمان بھی سجے نے جنتاں بھی سجیاں نے سونیا فرشتے تہاڈی ذات تے درود و سلام پہ پڑھدے نے میری سرکار رو پے جبریل کی سونیا کیوں روئے ہو تھانوں تے عرشاں تے لین واسطے آیا معراج ہوئے گی ویکھو نا رات نو اس رات دے تارے دس دے نے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رو وڑ والے نو اج عرشاں دا مہمان بنایا